10 محرم 72 نفوس ہیں. کتنے بندے؟ امام علی مقام دے نال 72 بندے. کتنے بندے؟ 72 دے مقابلے 22,000 ہیں. 72 دے مقابلے کوئی تک بن دے, کوئی لڑائی دا جوڑ بن دے, کوئی مقابلہ ہے. 72 دے نال 22,000 دا مقابلہ ہے. ابن زیاد آدھے عمر بن سعد نو کہ اور فوجاں بھیجو. اس اگر تو پاگل دا نہیں, وہ 72 بندہ دے مقابلے 22,000 بندہ آیا کھڑے, تو حالے بھی آدھے فوجاں اور بھیجو. ابن زیاد نے آکھا تینوں نہیں پتا علی دی اولاد ہے, تینوں نہیں پتا اے ہی بچہ ہزار تہیلی ہے, اے علی دی اولاد ہے, اے شیر خدا دا خون ہے, اے عام بچے دین, اے مصطفیٰ دے بچے. اتنا جان دے ہیں کہ مصطفیٰ دے لال ہن علی